الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. سارے دوست مل کے درود پاک کا نذرانہ پیش کیجیے. صلی اللہ علیہ یا رسول اللہ سلم علیکہ یا حبیب اللہ. ایڈیاں بوریاں جگتے تھاواں لبدیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں. اور کسے تو انج وفاواں لبدیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں. منہ چوں بندہ بول جے نکلے ٹوک دیاں چنگی ماری تھا تو ماواں روک دیا. منہ چوں مندہ بول جے نکلے ٹوک دیا چنگی ماری تھا تو ماواں روک دیا. مفت چیٹیاں نیک سلاواں لبدیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں. ماں دا شاکر انت وچورا سہنا آپے ڈگنا آپے اٹھنا بہنا ہے. ماں دا شاکر انت وچورا سہنا آپے ڈگنا آپے اٹھنا بہنا ہے. میرا پت بسم اللہ دیا پھر صداواں لبدیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں. ماں دے وانگوں کنے درد ونڈونا ایویں بوا کر کے کنے ہونا ہے. ماں دے وانگوں کنے درد ونڈونا ایویں بوا کر کے کنے ہونا ہے. لبدیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں. ماشاءاللہ جزاک اللہ سبحان اللہ. حضرت گرامی اہم سناخان مصطفیٰ جناب محمد عثمان صاحب جنہ کہانی لفظ ہے توجہ ہے داری شورا حضرات کوڑی یار کہانی لفظ ہے تے کر کے خوب ندانی لفظ ہے. کوڑی یار کہانی لفظ ہے کر کے خوب ندانی لفظ ہے. جہندی نالین عرش تے گئی ہے فرش تے اونگا ثانی لفظ ہے. کوڑی یار کہانی لفظ ہے کر کے خوب ندانی لفظ ہے. جہندی نالین عرش تے گئی ہے فرش تے اونگا
ثانی لفظ فرشتے ہوں ثانی لفظ ہوا کے لب پہ جب اس میں حضور آ جائے. کئی چند بندے میرے خیال ہے پنجابی بیٹھے اردو والے بیٹھے ایک شعر پڑھتا پیا کہ ہوا کے لب پہ جب اس میں حضور آ جائے خزاں رسیدہ درختوں پہ نور آ جائے. ہوا کے لب پہ جب اس میں حضور آ جائے خزاں رسیدہ درختوں پہ نور آ جائے میں اپنے آپ کو سب سے اونچا سمجھنے لگتا ہوں. توجہ ہے تمہاری. میں اپنے آپ کو سب سے اونچا سمجھنے لگتا ہوں جب بھی مدینے سے ایک کھجور آ جائے. آئے ہے جب بھی مدینے سے ایک کھجور آ جائے تیرے خیال میں وہ رفعتیں ملی ہم کو قدم زمین پہ رہے اور آسمان کو چھو آئے. قدم زمین پہ رہے اور آسمان کو چھو آئے. اس لیے ثنا خان مصطفیٰ جناب محمد عابد صاحب تشریف گنن اور اپنی حاضری نماز جیاں وپار کا نہیں نماز جیاں وپار کا نہیں یہ سودا نقدے ادھار کا نہیں سواری جیڑی رسول بنے حسین ورگا سوار کا نہیں. یہ کتنا لطف نماز وچے حالی سیغارات وچے حسین سر سجدوں نہیں چاہتا حسین آج بھی نماز وچے. ایک شعر بادشاہ نہ آخد باز دوسرے پانٹا پاک دے درد پاک دے جلدی جلدی. اوے ماوا ٹھنڈیا چاوا ماوا بھول دیا لے دے دیا روز دعاوا ماوا بھول دیا لے. اللہ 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 ماوا ٹھنڈیا چاوا ماوا بھول دیا لے دے دیا روز دعاوا ماوا بھول دیا لے. اللہ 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 ماوا باجو چل نیا وے دنیا تے ماوا باجو چل نیا وے دنیا تے رب دے خاص عطاوا ماوا بھول دیا نہیں دے دیا رو ماوا ماوا بھول دیا نہیں. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری. اوہ جیرا رزق رب دا صبح شام کھاوے افسوس رب دے جو ڈرتے نہ آوے. جیرا رزق رب دا صبح شام کھاوے افسوس رب دے جو ڈرتے نہ آوے. جیرا رزق رب دا صبح شام کھاوے افسوس رب دے جو ڈرتے نہ آوے. جیرا رزق رب دا گناہ کر کے دیکھو گناہ دے جابر ہی دے والوی خرچہ کا دینا ہے قادر. اے جے میرے باکو اے جے میرے باکو بندہ چا بھلاوے افسوس رب دے جو ڈرتے نہ آوے. جیرا رزق رب دا پنج وقت رب دو خالق سگے دے مسلمان مسجد منہ نہیں کریں دے. کھڑا کلا ملا کھڑا کلا ملا امامت کراوے افسوس رب دے جو ڈرتے نہ آوے. جیرا رزق رب دا غریبے کل ڈلٹ تھیا مالو مالے دے ہر ویلے کھاندا یتیمے دے مالے. ٹھاندی نہیں کو ٹھاندی نہیں کو جے مومن صداوے افسوس رب دے جو ڈرتے نہ آوے. جیرا رزق واہ واہ. حضرت نماز شعر توجہ کرے سو کہ تمہارا ایمان ضرور تازہ تھی سی. صدیق اکبر جہل نبی کو چاہ کے غار دے وچ گھن گئے نا پہلے انہاں نقشہ سمجھ گلو. صدیق اکبر جہل غار حضور کو چاہ کے گھن گئے. اللہ تعالیٰ نے مکڑی کو حکم دیتے کہ جلدی جلدی ان دے منہ دے جالا بنا غار دے منہ دے جالا بنا. جہل مکڑی جالا بھون گی تے جالا بنا گی تے جبرائیل امین آ گئے تے غار دے اندر بننے لگ گئے.
مکڑی نے جبریل کو آکھے تو کون ہے؟ وہ آکھے میں جان بھی ہاں، میں نوری فرشتہ ہاں، میں نبی دا قاصد ہاں، میں حضور دے نال ملاقات کرنی ہے، میں کو اندر ونجے نے۔ وہ آکھے تو اندر نہیں بن سکتا، آج میں آکھ سکتا۔ مکڑی جبریل کو آکھے کہ تو اندر نہیں بن سکتا، میں تے کو آکھ سکتا اندر، ویسے انہیں میری بغیر اجازت دے اندر نہیں بن سکتا۔ یہ نقشہ ذہنی چ رکھو، یہ شعر سنا دا بیان سن سو تے ایمان تازہ تھی سی۔ صدیق اکبر نبی کو چاہ کے ہرات غاری جڑی گزاری، توجہ ہے تمہاری، صدیق اکبر نبی کو چاہ کے ہرات غاری جڑی گزاری، مکڑی کو حکم تھی گئے تو جالا تانن دی کر تیاری، مکڑی کو حکم تھی گئے تو جالا تانن دی کر تیاری، مکڑی کو حکم تھی گئے تو جالا تانن دی کر تیاری، او ذات آنکھیں میں جالا تانے فرشتہ مارن لگے اڈاری، او ذات آنکھیں میں جالا تانے فرشتہ مارن لگے اڈاری، جبریل ایکو نجال سمجھے ایکو تو سمجھے کار دیگاری، جبریل ایکو نجال سمجھے، جبریل ایکو نجال سمجھے ایکو تو سمجھے کار دیگاری۔ ہور توجہ کرے سو، جے میں اکھے ساتھ اندرو ویسے، مکڑی کیا کہے جبریل کو، جے میں اکھے ساتھ اندرو ویسے، جے میں اکھے ساتھ اندرو ویسے، وہ عرشان تے اپنا گھر نہ سمجھے، نبی دا ادنا غلام ہاں میں، جے پر مرے سے دا پر نہ سمجھے۔ میرے خیال ہے تمہارے اتو ٹپی گئی میری گال، تمہارے سمجھ نہیں ہے، تمہارے ذہن اتنی بیٹھی۔ بس اندر علی ملک پاکستان قطرہ نہ سمجھے ملا علی سمندر کمال دا ہے۔ توجہ کرو سو ایمان تازہ دیجئے، شان علی پہ پڑھتا کہ علی کو قطرہ نہ سمجھے ملا، علی کو قطرہ نہ سمجھے ملا، علی سمندر کمال دا ہے، علی کو باطن ضمیر سمجھو، علی تا رہبر کمال دا ہے۔ اے شیر جزدہ لقب دا مالک، وہ نبی دا دل بر کمال دا ہے، علی بظاہر تفاقہ کشے، علی تونگر کمال دا ہے، علی بظاہر تفاقہ کشے، علی بظاہر تفاقہ کشے، علی تونگر کمال دا ہے۔ ہور توجہ کرے سو، علی دی حقیقت میں کیا دساں، علی دی حقیقت میں کیا دساں، تو آپ کعبے دے کری گاہے، اے علی دے جمنے دی جاہے جیڑی جہان سارے دی سجدہ گاہے، علی دے جمنے دی جاہے جیڑی، علی دے جمنے دی جاہے جیڑی جہان سارے دی سجدہ گاہے، جہان سارے دی سجدہ گاہے۔ کیتی عرض ملائکہ رب اکبر اجا ہونتا سورج ڈھلدا پے، کیتی عرض ملائکہ رب اکبر اجا ہونتا سورج ڈھلدا پے، ول مشرق کوئی قیامت ہے یا اج قانون بدلدا پے۔ فرمایا رب اکبر وہ محبوب میرے دا انگل اشارہ چلتا پے، قضا اثر علی دی تھی گئی ہے تو سورج واپس آئے ہیں۔ سبحان اللہ، ٹائم کو نہیں بلا چھڑا نہیں سر۔ کیتی عرض ملائکہ رب اکبر اجا ہونتا سورج ڈھلدا پے، ول مشرق کوئی قیامت ہے یا آج قانون بدلدا پے۔ فرمایا رب اکبر محبوب میرے دا وہ انگل اشارہ چلتا پے، قضا اثر علی دی تھی گئی ہے تو سورج واپس بلدا پے، تو سورج واپس بلدا پے۔ عید علی سنا خان مصطفی وما ارسلناک الا رحمتا للعالمین من کنت مولا فہذا علی مولا الحسین منی وانا من الحسین صدق اللہ العظیم۔ میرے نہایت ہی واجب الاحترام نوجوان بزرگوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دی بازم، آج دا کٹ، آج دا آواز، آج دی تقریر خیرات و نیاز دا اہتمام خلاق لم جزل اپنی بارگاہ دے وچ قبول فرماوے۔ جس مرحومہ دے ایصال ثواب دی محفل منائی گئی ہے، خالق اون مئی صاحبہ دے درجات بلند فرماوے۔ اچھی آواز نہ لاکھ چھوڑو آمین۔ جتنے دور نزدیک کو احباب تشریف گھننا ہے، خالق لم جزل قدم قدم تے نیکیاں عطا فرماوے۔ مختصر میرے تو بعد خطاب بھی ہومنا ہے شاعر اہل سنت جناب ظفر ساجد صاحب، جتھوں اساں ہون آئے ہیں انشاءاللہ او مائک تے
پہنچ گئے ہیں تو انہوں دی حاضری اتھا ہے کہ قبلہ اجاز حسین شاہ صاحب دا حکم دی تعمیل مختصر عمل دے کیتے ایمان کافی نبی دے صدقے ایشان کافی امیر بگریاں گلیں دے راسن غریباں کیتے قرآن کافی جو قرآن آہدے وسیلہ گولو خدا جو قرآن آہدے وسیلہ گولو قرآن آہدے وسیلہ گولو گناہ جو ڈھیر ہن کوئی ہیلہ گولو خدا جنہاتے درود پڑھ دے او پنج تندہ قبیلہ گولو خدا جنہاتے درود پڑھ دے غیرت دا خالق جلی آگیا ہے رجب المرجب دے حوالے نال نمہ کتا تواری نظر پیا کرنا حاجی سے غیرت دا خالق جلی آگیا ہے زمانے تے حق دا ولی آگیا ہے قسمت تے سمر ایک کعبہ بھی خوش ہے جو کعبے دے اندر علی آگیا ہے قسمت تے سمر ایک کعبہ بھی خوش ہے آج بلا جو میں لکھیا ہے ولی لکھیا گیا ہے میں سمجھدا ای دور زوال صحیح لکھیا گیا ہے قلم چاہ کے 13 رجب جو میں لکھا ہے 12 کعبہ تے اندروں علی لکھیا گیا ہے بڑی مہربانی سے 12 کعبہ تے اندروں علی لکھیا گیا ہے اساں 5 دے نوکر 12 دے نوکر نبی دے 11 دے بھی نوکر محبوب محابہ رس ویسی کعبے دا کعبہ رس ویسی اصحاب دے شان اچ شک کی تو زہرا دا بابا رس ویسی اصحاب دے شان اچ شک کی تو نجف کربل دا نا جو آئے ساڑا سینہ ٹھرن پائے گئے نجف کربل دا نا جو آئے ساڑا سینہ ٹھرن پائے گئے عقیدت نال الفت دے اے دل لسکیاں بھرن پائے گئے میرے حاضر تخیل وچ جو ذکر آئے پاک پنجتندہ عبادت دے مسلح تے قلم سجدے کرن پائے گئے عبادت دے مسلح تے قلم سجدے آخری ربائی انشاءاللہ امن دلال دا سیرہ سنما مل لگا کہ تیرا میرا نبی نبیان دا نبی حسنین دا نانا زہرا دا بابا سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ مخدومہ کائنات حضرت سیدہ بی بی بطول پاک دے گھر مولا علی دے گھر تشریف گھین آئیں حسنین کو چاہنے جنہیں ویڑھے آئیں تو حکم فرمائنے بطول میرے حسین کو روایا نہ کر توجہ آخری ربائی لفظہ تے غور کرے سو بطول میرے حسین کو روایا نہ کر تیرے میرے کریم عربی جو فرمائے شاعرانہ رنگ دے وچ نبی دی گود وچ الال پل دائے نبی دی گود وچ الال پل دائے علی دی صورت دے نال رل دائے بطول ہی کو روایا نہ کر حسین روے تا عرش حل دائے بطول ہی کو روایا نہ کر حسین روے تا عرش حل دائے ان ذوقنا باواز بلندی میں نہ سونا ہے زہرا دے بابے دا سرائی کی نات خانہ انشاءاللہ سرائی کی بیلڈ دا دوارا نیاز مند دا علاقے دا ذکر مصطفیٰ جو حکم تھا شاہ صاحب دا نقیب محفل دا ذکر مصطفیٰ سن ویسا مولا دی شان توجہ ہے رجب المرجب دے حوالے آخر تے حکم فرمائے نے ماں دی شان بھی سنوا بنی ہے بس تو سنجی میں اللہ نے اپنے سونے محبوب کو کائنات تو سونا بنائے جن دے صدقے کائنات بنی ہے ان میں ٹھر ٹھر کے کوئی زبان خاموش نہ رہے گجرے درود دے پیش کرے سچا محمد مصطفیٰ علی مرتضی دی شان تو پھرا مدی کٹھے توری نظر پیا کر نبوت نبی دے ولایت علی دے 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 روحات بزرگ کو میرا سلام شاہ امم ہے ابار کرم ہے شاہ امم ہے ابار کرم ہے نبیان دا نازم سونا امام نبوت نبی دے ولایت علی دے نبوت
رسالت امام دا زمانہ تیرے میرے کریم عربی حکم فرمایا انا خاتم النبی لا نبی بعدی میں اللہ دا آخری نبی ہاں میرے بعد کوئی نبی نہ اسی دشمنان مصطفیٰ کلمہ نائن پڑھ دے عذیت دینے آئے اس ویلے تیرے میرے کریم مولا حکم فرمایا او لوگو سلونی سلونی میں گولو پوچھو میں آسمانہ دے حال دے ماں توجہ لفظات غور کرنی ہے آج توجہ عرض کر رہی ہیں نبی غیب جیسا کو خبرہ سنے دے نبی غیب جیسا کو خبرہ سنے دے نبی غیب جیسا کو خبرہ سنے دے علی سارے افلاک دے حال دے دے علی سارے افلاک دے حال دے دے وہاں عہد دارا دبے آئے پر چیلنج لوہا عہد دارا دبے آئے پر چیلنج جو دشمن دے موت مکمل لگا میں نبوت نبی دی ولایت علی دی نبوت نبی دی ولایت مختار نبی جو ہے بھاوے چان کو تروڑے کائے پوچھنا ہے الوالے بھاوے پتھرے تو سی جب واپس موڑے کائے پوچھنا ہے ربدی خلقت را مالک رب دیا مالک رب دی خلقت را ڈاک دے وے چھوڑے کہے پوچھنے یا عامر رب دا مظہر ہے پاوے عرش تے جوڑے کہے پوچھنے مختار نبی کو بھایا نئے مندا دس لکھتی آنکھ کو کہے جوڑے ابو جہل دے مٹھ وچ پتھرے کو کلمہ پڑھوا دس کہے چھوڑے سچ لہنگا مغرب تھی گئی ہے سچ لہنگا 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 دس کہے چھوڑے ہاتھ رکھ قرآن تے اے تانا سنو جو چند رسمان دا کہے چھوڑے اللہ تعالی لوگ کو سلامت رکھے بہت مہربانی آن لفظات غور کرنی ہے نبی مقتدی علی امامت درے کو نبی مقتدی علی امامت درے کو بے انبیاء دے اقامت درے کو بے انبیاء دے اقامت درے کو لکھادا سجدان ایک دے برابر لکھادا سجدان ایک دے برابر جزارات پاوے تعالی مقام نبوت نبی دے ولایت علی دے نبوت نبی دے ولایت نبی کے نام دا پیر مدنی دا ویر خیبر دا فتگیر دی جھولی ہائی سارا دے بابے دا سارائی آکھو تیرے میرے پیر دی اثر دی نماز کلا ہوئی ہے
حج لڑ جڑیے مولا کائنات حضرت علی دی ایک نماز قضا تھئیے سارے پنجے قضا تھی گئے فوت تھی گئے ساکو خیال ہی نہیں آتا آج انشاءاللہ وعدہ کر ہاتھ جا کے انشاءاللہ نماز پڑھسوں میرا اللہ جنہ وعدہ کی دے اس وعدے دے اور اس خیرات دے اہتمام دینا اس مرحوم دے درجات بلند فرما دے آنکھوں اثر کرا ہو گئی ہے حج لڑ جڑیے اللہ دے شیر دی رخسار مصطفیٰ دے آئیے اک کلی زارہ دے بابے دے حکم فرمائے سی علی رونا کیوں ہے سونا میری اثر کرا ہو گئی ہے دس ادا پڑھ سے یا قضا پڑھ سے مولا عرض کی دیئے سونا تو سبھی میری چولی دے بچو وہ حشر علی دیوار میں بھی قضا مالیا صفان دے بچ کھڑا راما اٹھا دی نہیں توجہ لفظہ دے غور کرنی ہے ولایت دی جھولے نبوت دا سرہا ولایت دی جھولے نبوت دا سرہا نبوت دا چہرہ علی دی نظر نبوت دا چہرہ علی دی نظر سورج بلاون نمازہ پڑھاون سورج بلاون نمازہ پڑھاون نبوت دی طاقت میں غایت زکام نبوت نبی دے ولایت علی دے نبوت نبی دے ایک عقیدہ دا شیر ذکر حضور دا ہے تیرے تیرے اس خیرات و اہتمام تے لنگ آئے مہربانی سے اللہ تو رضاؤ کو سلامت رکھے اساں اپنے عقیدے دی ترجمانی کرنی ہے اپنے عقیدے کو چھوڑنا نہیں تے کہیں دے عقیدے کو چھیڑنا بڑی مہربانی لفظت غور کرنی ہے اساں کرنا ذکر حضور دا ہے اللہ دے پیارے نور دا ہے اساں کرنا ذکر حضور دا ہے اللہ دے پیارے نور دا ہے اساں کرنا ذکر حضور دا ہے اللہ دے پیارے نور دا ہے اساں کرنا ذکر حضور دا ہے اللہ دے پیارے نور دا ہے کشان نبی دا پاوے نا ساری محفل دے وچ آوے نا ساری محفل دے وچ آوے نا اساں کرنا ذکر حضور دا ہے پہلا تے آخری شیر عقیدے دے ترجمانے پیا کرنا کوئی اسد آدھے ہیں سارا نبی حیاتن نبی ہے کوئی آدھے حاضر ناظر نہیں منے دے توجہ ہے شیر عرض کر رہی ہیں لفظہ تے غور کرنی ہے توجہ عرض کر رہی ہیں ساری خدائی کی تیرا پر شفیع آیا ختم نبوت دا بن کے نبی آیا ساری خدائی کی تیرا پر شفیع آیا ختم نبوت دا بن کے نبی آیا صحیح کو حاضر نہیں مندا حاضر تے ناظر نہیں مندا جڑا صحیح کو حاضر نہیں مندا حاضر تے ناظر نہیں مندا آپ کو مت سجاوے نا ساری محفل دے وچ آوے نا ساری محفل دے وچ آوے نا ساری محفل دے وچ آوے نا اس کرنا ذکر حضور دا ہے مہربانی بس عقیدہ دا شیر اتھائی اس تو بعد انشاءاللہ شان صحابہ محبوب محابہ رسوے سی کعبے دا کعبہ رسوے سی اصحاب دے شان شک کی تو زہرہ دا بابا رسوے سی اصحاب دے شان شک کی تو زہرہ دا بابا رسوے سی ہاں من یار سید چارے نبی دے یاراں دے حبدار ہوئے گج کیا کو سبحان اللہ من یار سید چارے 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 لا ابو بکر ہے دو جائے امیر عمر ہے عثمان سے قدر ہے چوتھا ہے درقرار دل ٹھر پائے
शान साहबा तेरी नजर पिया करना अल्लाह तेरे ज़ौक़ को सलामत रखे मेरा करीम अल्लाह तेरे प्यारे हबीब दा जिक्र उस दे असहाबा दा जिक्र उस दे आल दा जिक्र पिया होंदे सारा सवाब जिस मरहूमा दा एहतमाम कीता गए एक जलीसे दा प्रोग्राम कीता गए उस अम्मा साहबा दे दरजात बुलंद फरमा तवज्जो लफ्ज़ां ते गौर करनी है मन यार सईद चारे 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 लाय अबू बकर है दूजा अमीर उमर है उस्मान सी कदर है चौथा दर करार मन यार सईद चारे मन यार सईद चारे मन यार सईद चारे मन यार सईद चारे सिद्दीक बाबा भाए हदीस पर गवाहे सिद्दीक बाबा भाए हदीस पर गवाहे कराम हजार थी सने सिद्दीक उमर उस्मान अली साडे हामी चारे यार थी सने होती वत माचर दे अफरा तफरी नो जलवा गए सरकार थी सरकार थी जदे ताबिश सेरे दादे आए उदे लबाल से मेरे पार सिद्दीक वांगू सही कोई भी कहनी ते यारी इवे निभाई भी कहनी नाग आमिर डगे दा थक गए सिद्दीक खुरी हलाई भी कहनी मन यार सईद चारे मन यार सईद चारे मन यार सईद चारे मन यार सईद चारे सिद्दीक बाबा भाए हदीस पढ़ गवाहे सिद्दीक बाबा भाए हदीस पढ़ गवाहे सिद्दीक बाबा भाए हदीस पढ़ गवाहे पहले कलमा पढ़िया रिहाए सईद नाले कितना पाकमाले हजरत लिखा जमाले जायरात बह के गारे बड़ी मेहरबानी अल्लाह तेरे ज़ौक़ को सलामत रखे मैं पहले गुजारिश की थी मिजाज गुलशन को समझना है ता फूल को समझो कली को समझो खुदा दे बंदे खुदा को समझो नबी को समझो खुदा दे बंदे बंदे खुदा को समझो नबी को समझो वली को समझो बकौल हजरत अबू बकर दे हदीस लोगो बुखारी अंदर जे पुन तो सौखा करास करना है तब बुग़्ज़ छोड़ो अली को समझो मेहरबानी इतना ही जिक्र अली सुनवा लगा आए आए मेरा पेशवारा नुमाया अली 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 पेशवारा नुमाया अली मेरा पेशवारा नुमाया अली मेरा पेशवारा नुमाया अली मेरा
بڑی مہربانی بہت مہربانی اللہ تورے ذوق کو سلامت رکھے یہ سال 2021 یہ نہیں میں صحیح اے جناب والا رجب آیا ہے تاریخ کا مطالعہ کر میرے سامنے مومنین چہرے پڑھے لکھے بزرگ میں سایہ دعا کرا رجب دے حوالے نال مولا کائنات ٹھیک ہے شاہ صاحب میں سیدہ دا نا گن کے روٹی بدا کھانا آدھے شام تک میں پڑھے سا تو سوادہ کرو بیٹھے رہا سو پیشی تا پڑھی بیٹھے ہو سا دیگر تے نماز شمات کٹے پڑھ دے پائے علماء تشریف گرنا سن شوراوی مختصر شیر تو نظر کرنے لگا تیرا رجب دے حوالے نال تیرا میرا پیر کائنات دا پیر مدنی دا ویر خیبر دا فتح گیر جمعے دی نہار تیرا رجب حضرت فاطمہ بنت اسد آگو اللہ دے گھر دا دعا پئی کرے دی آئی درد سے ہوئے آئے حجاج اکرام بیٹھے ہو سو بزرگ بیٹھے ہو نوجوان بیٹھے ہو اللہ دے گھر دیکھ آئے ہو سو تباہ دا آغاز کریں دے آئے حجر حضرت دے سامنے بن کے اگر جان پاور ہے طاقت ہے توت بوسا دے طاقت کوئی نہیں تو لال رنگ دا لیکا لگا ہوئے لیکے تے کر کے اپنے چہرے تے درمیان ہوئے ہاتھ کھڑے کر کے بسم اللہ اللہ اکبر دی صدا بلند کر استلام تھی گیا ہتھا کو بوسا دے طواف دا آغاز آگو مقام ملتظم کراس کر کعبے دا دروازہ کراس کر مقام ابراہیم کراس کر مزاب رحمت تے کو سونے دا پرنالا اللہ دے گھر دا پرنالا جیڑا نشان دائی پیا کرنے سیدھا ای پاسے جو مدینہ ہی نہیں ہے اللہ مدینہ ہی نہیں کعبی حتیم کعبہ کراس کر کعبے دے مغربی سیڈ دے رکن شمانی کعبے دی دیوار دے وچ نصبے تیرے میرے پیر دی اممہ اٹھائیں جس لے آئیے اج تک کو نشان موجود ہے آئیے درد سے ہوئے آئے مالک دی بارگاہ دے وچ التجا کریں دیئے میرا کریم اللہ تیرے گھر دا طواف پہ کریں دیا میرے بچڑے دی آمد اللہ والو کیڑی آواز آئیے ہے تیرا رجب کو علی دی ولادت ہے تیرا رجب کو علی دی ولادت کہتا چہرہ دیکھن بڑی ہے عبادت تیرا میرا نبی نبی آدھا نبی حسنائن دا نانا تشریف فرما کعبے دے وچ مطاف دے وچ تشریف فرما خرامہ چل دے مولا کائنات حضرت علی ہے ملک صاحب توجہ مہربانی تسا سبحان اللہ دور دیا کہ میرے علاقے دے بندے آئے بیٹھے ناکن چنگا بیٹھا کوئی تھا دربار شاہ حسین دے نال سجنے تیرے دے علاوان دے ہوتے ناکا تے سبحان اللہ کوئی نہیں آدھا تو چنگا شاعر بنیا ودے تو سمجھ پھود بدھا چھوڑو گج کے آگ چھوڑو سبحان اللہ بہت مہربانی اللہ دورے ذوق کو سلامت رکھے خرامہ چل دے مولا کائنات حضرت علی آئین سارا باب حکم فرمائے علی ویر اج اللہ دے گھر دے وچ ترائے عبادتاں کٹھیاں ہو گئے میرا ویر او کیڑیاں کعبے کو دیکھن عبادت این دے وچ نماز قرآن نوافل ادا کرن عبادت میرا ویر تیجی عبادت کیڑی ہے زارا دے باب حکم فرمائے میرا ویر علی دا چہرہ تکن بھی عبادت وال میں کیوں نہ کہے تیرا رجب کو علی دی ولادت ہے تیرا رجب کو علی دی ولادت کا چہرہ دیکھن بڑی ہے عبادت کا چہرہ دیکھن بڑی ہے عبادت کرام نوازی دا کوئی جوہر سمیت جج نہیں آنا جائے دین اسلام کو رنگ لایا تے او جوہر سمیت جج نہیں آنا تے ایک سورج روکی آئیو بیٹھا ہے تے میاں خلد وچے دائے گلیاں وچے تو پیر علی دی گل کر دیو ادا نو کر سمیج نہیں آنا اے جٹھا بھی اور جٹھا رہ گئے کالا دل دا کٹھا رہ گئے فجری نام علی دا چاتم شام توڑی منہ مٹھا رہ گئے آس کر علی دا سونے کی دیوان بے لکھانے
چنے کی دیوانے غم خار علی دا نوکر بنو جے جنت چاہ دے ہون کی دی عقل ہوے شعور ہوے عقل ہوے شعور ہوے نہ بندہ سیدا تو دور ہوئے علی دے منن دی ہکا چاہتے جو پیو دا پتا ضرور ہوئے قدم قبولیت ہے علی عبادت دی جان بن گئے علی جسم دے تبیدن جا علی جے کھنڈرے قرآن بن گئے چادر پہنی تو پتھری تانی چادر پالی پتھری تانی علی دے چہرے دے گرد گھوم دے اے پچھلی پتھری نوا کے نظرہ اے سین سہارا دے پیر چم دے اور جو آخری بندوری نظر پیا کرنا کہ اون دار دے جل خیرات گھنو تے جائے دار تو منگنا نہیں پودا اٹھ نال قطار دے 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 دن کہے پار کو لگنا نہیں پودا انمول سجاوت سیدا دی دریا مر چھڑنا نہیں پودا بس دیر رہا میرے پہنچن دے اتھا کاسا اڈنا نہیں پودا چنی لگی بات نہ سٹی پنجتن پاک دی تات نہ سٹی منکر علی دا دی معاشر دے جنت کی دے بات نہ پٹی آخری شیر رجب دے حوالے نال عالم ارواح دے وچ تیرے میرے پیر کائنات دے پیر وعدہ کیتا اللہ دی بارگاہ دے وچ میرا سونا اللہ جس نے میں عالم دنیا تے ونیا اکھ جو کھولا سامنے چہرہ مصطفیٰ ہو گئے آکو چل دے دارا دا بابا آیا ہے علی دی امار کی دی سونا نبی میرا سونا اے علی اکھ دی کھلے دا لب دی چلے دا منظر کا جی کرنا گا کائنات دی نبوت دے ہتھا ہوتے کائنات دی ولایت یہ حضور پوچھا ہے میرا ویر علی علیندہ کیوں نہ ہے آنکھ کیوں نہ کھلے دا مولا آنکھ کھول کے بارگاہ رسالت وچ یہ عرض کیتی ہے آما گھر خدا دے ہر ملت علی دی آما گھر خدا دے ہر ملت علی دی میں پہلے آنکھ کو زیارت نبی دے میں پہلے آنکھ کو زیارت نبی دے دائے جگ دے ملایا علی ونے دائے جگ دے ملایا علی سنے مصطفیٰ تا پھرایا علی نکا پیشوارا نمایا علی میرا پیشوارا نمایا علی سنے مصطفیٰ تا پھرایا علی میرا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری جیڑی آکھی جو حسین ہووے انہیں کتنے عظیم حسن جے سینے پانچتن دا پیار ہووے تا چین کتنے عظیم حسن عرش اللہ دا ہووے تلے نبی دی حاضر نالائن اتے نبی دے مونڈے حسین ہووے حسین کتنے عظیم حسن خوشیاں دا مہینہ رجب پاک دا مہینہ
آکھو مولا علی دی آمد 13 رجب کو تے تیرا میرا کریم عربی زہرا دے بابے کو حکم فرمائے اللہ نے میرا محبوب آج عرشہ پہ تشریف لایا معراج دا مہینہ بھی ہے مرتضی دے میلاد دا مہینہ بھی ہے سیدنا دی لجپالی ہک شیر آخر تے دو شیر ماں دے اجازت چاہتا پہ مل کے ایک نعرہ سنا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علی دے جلال ہن لجپال کنڈ نہیں لوے دے منگتا جو آوے خالی نہیں بلے دے منگتا جو آوے خالی نہیں بلے دے علی دے جلال علی دے جلال ہن لجپال کنڈ نہیں لوے دے منگتا جو آوے خالی نہیں بلے دے منگتا جو آوے منگتا جو آوے خالی نہیں بلے دے منگتا جو آوے خالی نہیں بلے دے بارگاہ رسالت وچ آکھو رائب نامی شخص آئے عرض کیتی سی یا رسول اللہ سننا بڑے لجپالی میں تمہاری بارگاہ دے وچ آیا خالق نے میں کو اولاد نہیں دیتی مالک کو میں کو اولاد گنا دیو زہرا دے بابے نگاہ نبوت اٹھائیے حکم فرمائے رائب اللہ نے لو محفوظ تے تیری اولاد کوئی نہیں لکھی رودا ہویا بارگاہ دے وچ باہر آئے مل گئے حسن تے حسین آئے بندہ خدا رودا کیوں ہے نانے دی لجپالی بارگاہ چ روندا ودا ہے جڑا رودا آندا ہے او کیندا ول ویندا ہے تو رودا آئے رودا پیا میں او اپنی کہانی سنائیے حسنین پکڑ کے او بندے کو نانے دی بارگاہ دے وچ گھنائن عرض کیتی نے نانا اپنے ملک تے ول ویسی کہ اکسی میں مدینے گیا ہم اولاد گھنن خالی گیا ہم دے خالی والا یا تسا دعا فرماؤ اسا آمین پہ آدھے آئے توجہ پانچ کو نظر پیا کریں دے غلام اکبر نارو راہب تو اڑتے آ نارو راہب تو اڑتے آ تقدیر کو میں بدلا میرا جلنا دے دربار دے وچے رب کولو میں منوا دینا تے لجپال حسین ہے نام دا لجپال حسین بچڑا میں رب تو ساتھ کھلوا دے گا مختصر شیخ پر نظر پیا کرے نام علی دے جلال ہن لجپال کنڈ نہیں لوے دے منگتا جو آوے خالی نہیں بلے دے منگتا جو آوے خالی نہیں بلے حسنین دا ایڈا کوئی امیر بے چینا کو چین دیتے ادھے کر کے آمر سین دیتے نائب ہو کے دینا وے دے میں تو پتر حسین دیتے بابا حسنین دا ایڈا کوئی امیر بابا حسنین دا ایڈا کوئی امیر جاکتے کلندرہ دے بلیا دا پیر ہو بلیا دا پیر انہ دے غلام جنتا پڑے دے منگتا جو آوے خالی نہیں منگتا جو آوے
پوچھا شاید لوگا راہب دسا بچڑے گھنن جو گیا میں کچھ ملی آئی کوئی نہ دسا مدینے دے وزدے کے جن راہب جڑی گل کی تھی شیر تو نظر کرنے لگا ہوا دے کیڑے کیڑے شان دسا کوئی نہ لچ پالا دے کیڑے کیڑے شان دسا کوئی نہ لچ پالا دے تبے بلند جتھے سہارا دے لالا دے سہارا دے لالا دے جنتی پشاکا جنتی پشاکا جیرے ہلن گیندے لگتا جو آوے خالی نہیں ولے دے لگتا جو آوے خالی نہیں ولے لگتا جو آوے خالی نہیں ولے دو شیر اما دی شان بس ثواب دے وچ حصہ کیونکہ جس اما صاحبہ دے ایسال ثواب تے لنگھ آئیو خالق اس مرحومہ دے درجات بلند فرماوے ماما ٹھڈیاں چھاواں ہوندیاں توجہ ہے بس انشاءاللہ علماء بھی تشریف گن آ چکن شورا بھی پہنچ ویسے انشاءاللہ تو سب مل کے آکھو چا سبحان اللہ آئے آئے مدنی دسائے توجہ میرے کرے سو دود دو شیر نمیں لکھے ہوئے آئے مدنی دسائے عظمت والے امامہ ہے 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 شان سناوا ماں پیو دا میں شان سناوا ماں پیو دا میں بڑا ٹھڈیاں چھاوا ہے مدنی دسائے عظمت والی امامہ ہے مدنی دسائے عظمت والی امامہ ہے ماہے تھا گھر بچ رونق ہے اکرم ماں پیو راضی ہے ات راضی رب رحمان ہے اللہ دے گھر دا طواف ایک بندہ کرے نہ آئے پہلا چکر کٹے آئے دوجا چکر آیا ہے تریجا چکر تریجے چکر تے نال آلا جڑا طواف پیا کرے نا بول پائے بندہ خدا اگر اللہ دے گھر دا طواف کرنا بھی جڑا سر دے سامان چاہی ودا ہے ای گنڑی کو رکھے آجا وہ جڑا گنڑی چاہی ودا اللہ دے گھر دے بھی جوز دی دھار نکلی ہے پچھڑ والا میں گنڑی کوئی نہ چاہی ودا میں اپنی بڑھڑی ماں کو سر دے طواف ودا کرنے نا ماں پیو دا بندہ شان ہے اگر جنت گنڑی ہے اما بابے دی خدمت کر بس پہلا دے آخری شیر مدنی دسائے عظمت والی امامہ ہے مدنی دسائے عظمت والی امامہ ہے سناوا باپ خدا میں شان سناوا باپ خدا میں ٹھنڈیا چھاوا ہے مدنی دسائے سبحان اللہ آقا
واسطے آقا ساری خدائی تیرے واسطے اے بھاویں جتنے ہن پیغمبر اے قسم خدا دی روزے محشر سانو مرسیری ہے تیرے واسطے آقا ساری خدائی تیرے واسطے اے سن کے اپنی شان کمالے اے ہاتھ بنیا کے پاک پلا لے میں تو کیتی کمائی تیرے واسطے آقا ساری خدائی تیرے واسطے اے زہرا پاک دے اے دل دا چین اے لوگ سلاتے پیر حسین پر منزل سنائی تیرے واسطے آقا ساری خدائی تیرے واسطے اے پاک نبی دے پاک صحابہ اے مومن دے خانہ کعبہ اے جنہ کیتی جگئی تیرے واسطے آقا ساری خدائی تیرے واسطے اللہ جنت بنائی تیرے واہ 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 ماشاء اللہ حضرت گرامی